بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ہاں جی زندہ باد جی. تے گل کردے ہاں پھڑکدے ہوئے ٹٹ ڈالے تے لشکرے شریر والی ایتھے حکاں دے زور ہلاونے پیندے تے کہانی نی راجے تصویر والی کر سخت محنت بڑی ایتھے پنڈیاں نوں سکھانا پیندا جد اگے ہن خالد پٹی ورگے گبرو سافر جگر نال نمبر لاونا پیندا. لو جی چوہدری آسم کال دا 1000 والے سجادہ 1000 چوہدری امین کال 1000 چوہدری ندیم کال 1000. ہاں جی پٹی ہاں جی خالد پٹی شیر لاہور فخر پاکستان اختر خان جی روپیہ ہزار ہزار وڈے پلیئر دے چنڈا چس والیاں ہونیاں چاہیے نے. زندہ باد چوہدری نعیم کال 1000 چوہدری امین کال زندہ باد 500 1000 روپیہ بہمرا جناب چوہدری آصف کال لالا سجاد. ہاں جی الیاس ڈوگر. لو جی توجہ کپتان حکیم اور دوجے پاسے فخر پاکستان سجاد گجر. ہاں جی بالکل جی لالے عبید اللہ کا یہ ویر ہے جی کبڈی پاؤں کا لالا سگیر کمبو سجاد گجر. لو جی ہاں ذرا توجہ سجاد گجر جن سکھا نو نت پائی ہے ساری راہ سجاد گجر. ہاں جی 176 پیلے والا Thank you.
ਹੀਰੇ ਥੋੜਾ ਪਿੱਛੇ